نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد يا أيها الناس إن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. النبي أولى بالمؤمنين من أنفسهم وأزواجه أمهاتهم. النبي أولى بالمؤمنين من أنفسهم. نبی زیادہ حقدار ہے مومنین کی جانوں کا. وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ، اور اس کی ازواج بیویاں مسلمانوں کی ایمان والوں کی مائیں ہیں. قرآن کریم 18واں سپارہ ہے اور سورہ النور ہے. ماہ شوال سن 2024 دا پہلا خطبہ جمعہ ماہ شوال دے پہلے ہفتے دے اندر یعنی 9 شوال نو میری اور تواڈی اما جان حضرت سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دا نکاح جڑا ہے اللہ دے پیارے پیغمبر دے نال ہویا. اور 9 شوال نو ہی اللہ دے پیارے پیغمبر دے گھر دے اندر آپ دی رخصتی ہوئی. حضرت امی عائشہ صدیقہ طاہرہ طیبہ عابدہ زاہدہ محدثہ مفکرہ فقیہہ عالمہ اور فاضلہ مفتیہ عفیفہ اور میرے پیارے پیغمبر دی
لاڈلی محبوبہ تے حبیبہ جس کی تربیت میرے نبی پاک دے پہلے خلیفہ بلا فصل حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نے فرمائی اور جس کا نکاح جہانہ دی رحمت امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال اللہ دی ذات نے خود فرمایا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم صحابہ اکرام نو فرماندے نے کہ میرے صحابہ ما تزوجت شیئا من نسائی ولا زوجت شیئا من بناتی الا بوحی جانی بہی جبرائیل ان ربہ۔ حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ اس حدیث کو بیان کرنے والے نے کہ اللہ دے پیارے پیغمبر نے فرمایا کہ میں جدوں بھی کسی عورت دے نال نکاح کیتا ہے یا اپنی بیٹیاں دا کسی دے نال رشتہ کیتا ہے تو میں اپنی مرضی نال نہیں کیتا بلکہ اللہ دے حکم دے نال کیتا ہے، اور آسمانہ تو جبریل امین نے آ کے اللہ دا مینوں حکم سنایا ہے، پیغام دیتا ہے کہ محبوبہ تیرے رب دا حکم ہے کہ فلاں بندے دے نال تسی اپنی بیٹی دا نکاح کر دیو اور فلاں شخص دی بیٹی نو اپنے نکاح اندر لے لو۔ ہن اس طور دے اندر کوئی شخص اپنی عقل اور فکر دے نال اے بات کہے کہ اللہ دے پیارے پیغمبر نے اتنی چھوٹی عمر دے اندر ساڈی امی عائشہ دے نال نکاح کیتا ہے، تے لہذا پیغمبر دی عصمت تے یہ داغ لگدا ہے تے غیر مسلم لوگاں نو گلاں کرن دا موقع ملدا ہے۔ اور کملیا سدائیا ذرا اے بات اپنے دل اور دماغ دے اندر بٹھا کہ اللہ دے پیارے پیغمبر فرماؤندے نے کہ میں کسے شخص دی بیٹی نو اپنی مرضی دے نال اپنے نکاح اندر لے آندا ہی نہیں۔ اگر ابو بکر صدیق دی بیٹی عائشہ دے نال میں نکاح کیتا ہے چھوٹی عمر دے اندر تو میں اپنی مرضی نال کیتا ہے، اپنی پسند نال کیتا ہے، اللہ دے آرڈر نہ کیتا ہے، اللہ دے حکم نہ کیتا ہے۔ سوشل میڈیا دے اوپر حضرت امام بخاری رحمت اللہ علیہ جو حدیث لے آئے نے ان حدیث دے اندر یہ بیان کیتا گیا کہ اللہ دے پیارے پیغمبر نے حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے نال جڑا نکاح کیتا ہے چھوٹی عمر دے اندر 9 سال دی عمر سی جدوں رخصتی ہوئی ہے تو 6 سال دی عمر سی جدوں آپ دے نال نکاح کیتا گیا تے 9 سال دی عمر چ رخصتی ہو گئی تے آپ اجے گڑیا دے نال کھیلا کردیاں سن، لہذا یہ عقل نہیں مانتی، ذہن نہیں مانتا
اگر فرمانے پیغمبر نو پیارے پیغمبر دی حدیث نو عقل تے پرکھے گا تو گمراہ ہو جائے گا۔ ابو جال نے عقل تے پرکھیا، انہیں آکھیا عقل نہیں مانتی۔ ابو بکر نے آکھیا ہوئے اگ لاواں تیری عقل نو، تیری عقل مندی یا منے نہیں مندی جہنم اندر جاوے۔ میرا ایمان ہے کہندا کہ پیارے پیغمبر نے فرما چھڑیا ہے، حق ہے، سچ ہے۔ اہل حدیث لوگوں نو یہ تانا دینا کہ سانو اج پتہ لگا کہ تسی امام بخاری دے مقلد ہو، اور کمریا سی امام بخاری دے مقلد نہیں۔ امام بخاری رحمت اللہ علیہ یہ بات کہن کہ میرا ذہن کہندا ہے، میرا دماغ یہ کہندا ہے، یا میری یہ بات ہے، پھر تے اسی وہ دی بات من کے تے مقلد کہلائیے۔ تے جس ویلے امام بخاری رحمت اللہ علیہ اپنی گل کردے ہی نہیں، فرمانے پیغمبر بیان کردے نے، پھر اے تانا دینا کہ اہل حدیث لوگ جڑے نے امام بخاری دے مقلد نے۔ افسوس ہے تیرے علم دے اوپر اور تیری ذہنیت اوپر۔ میں سمجھدا سا تو بڑا دنا آدمی ہے، بڑا عقل مند آدمی ہے، بڑا صاحب علم آدمی ہے، مگر سچ آکھیے علماء نے، فقہاء نے، المقلد کالعامی، کہ جڑا مقلد ہوندا ہے وہ انا ہوندا ہے، وہ لکیر دا فقیر ہوندا ہے۔ حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، اللہ دے پیارے پیغمبر نے فرمایا ما زوجت شیئا من نسائی ولا زوجت شیئا من بناتی الا بوحی جانی بہی جبرائیل عن ربی، کہ میں کسی عورت دے نال، کسی بیوی دے نال نکاح جڑا ہے اپنی مرضی نال نہیں کیتا، بلکہ عرشاں والے دے حکم دے نال کیتا ہے۔ عرشاں والے رب نے مینوں جبریل نوں کل کے مینوں حکم دتا، سونیا ابو بکر دی بیٹی عائشہ دے نال نکاح کر لو، تے میں محمد نے نکاح کر لیا۔ بلکہ اللہ دے پیارے پیغمبر فرماؤندے نے کہ حضرت عائشہ دے نال نکاح تو پہلے جبریل امین جو نوریاں دا سردار ہے، 2 دفعہ تہاڈی ماں عائشہ دیاں تصویراں لے کے آیا، 2 واری رب نے کلیاں تصویراں عرشاں تو۔ فرمایا جبریل اے 2 تصویراں ریشمی رومال دے اندر لپیٹ کے لے جا، تے جا کے میرے سونے محبوب نو دکھا کہ ایسے نال میں تیرا نکاح کرنا چاہنا ہے۔ اے بیٹی ہے ابو بکر دی، اے لخت جگر ہے ابو بکر صدیق دی، تے اے دے نال میں تہاڈا نکاح کرنا چاہندا جے، دس تہاڈا کی ارادہ ہے؟ حضرت اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرمایا کر دیاں سن، مینوں فخر ہے 4 چیزاں دے اوپر، جڑیاں 4 چیزاں مینوں اللہ نے عطا کیتیاں نے، کسی نبی صلی اللہ علیہ وسلم دی کسی اور بیوی نو اللہ نے عطا نہیں کیتیاں۔ فرماندیاں نے پہلی گل اے وے کہ میں کنواری ساں، اللہ دے پیغمبر نے میرے نال نکاح کیتا اللہ دے آرڈر دے نال، اللہ دے حکم دے نال۔ تے دوسری بات فخر کرنے والی اے وے جدوں بھی جبریل رب دا قرآن لے کے آوندا سی تے میرے حجرے دے اندر آوندا سی، میں اللہ دے پیارے پیغمبر دے بستر تے لیٹی ہوندی سا، آرام کر رہی ہوندی سا، تے نوریاں دا سردار جبریل رب دا قرآن لے کے آ جاندا۔ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے جس ویلے مدینے دے منافقاں نے میرے تے الزام لایا، میرے تے بہتان لایا، تے فرمایا اللہ کریم نے سورہ نور دیاں 18 آیتاں میری بریت اندر نازل فرما چھڑیاں۔
اما عائشہ تو کنیاں قسمتاں والی ہیں، کنیاں نصیباں والی ہیں۔ مدینے دے منافق بدبخت تیرے الزام لان، بہتان لان، تیری بریت رب دا قرآن دے وے، تیری بریت رب قرآن نازل کر دے وے۔ یہ چار باتاں اللہ دے پیارے پیغمبر دی بیوی صاحبہ ام المومنین رضی اللہ تعالی عنہا نو حاصل سن۔ ایک بندے نے آ کے بات کہی کہ اماں جی فلاں بندہ جڑا ہے نا کافر، وہ تمہوں گالیاں کٹدا ہے، وہ تمہوں مندا بولدا ہے، تواڈے بارے بکواس کردا ہے۔ حضرت اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرمان لگیاں، اے اللہ دے بندیا، میں تے مومناں دی ماں ہاں، میں تے کافراں دی ماں ہے ہی نہیں۔ کافر مینوں گالاں کڈدے نے، بکواس کردے نے تے کنوں کوئی افسوس نہیں ہے۔ اے بابا جی کرسی دیو ایتھے، مینوں کوئی افسوس نہیں ہے، میں تے مومناں دی ماں وا، ایمان والیاں دی ماں وا۔ تے رب دا قرآن بھی کہندا ہے النبی اولا بالمومنین من انفسہم وازواجہ امہاتہم۔ فرمایا ایمان والیو، نبی دیاں بیویاں تواڈیاں ماواں لگدیاں نے، تے ایمان والیاں نو اپنی جان دے نالوں بھی زیادہ نبی پیارا ہے۔ نبی دا فرمان پیارا، نبی دی ذات پیاری، اللہ دے پیارے پیغمبر جہانہ دی رحمت امام الانبیاء ساڈی اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دی شان بیان کردے نے، عظمت بیان کردے نے۔ فرمایا کائنات دیو لوگو سن لو، فرمایا وفضل عائشہ علی النساء کفضل السرید علی سائر الطعام۔ صحیح بخاری اٹھا کے ویکھو، اللہ دے پیارے پیغمبر فرماؤندے نے عائشہ دی فضیلت جڑی آ جہان دی عورتاں دے اوپر اسی طرح جے، فرمایا جویں سرید کھانا جڑا ہے وہ سارے کھانیاں تے فرمایا فضیلت رکھدا ہے۔ سرید کنوں آکھیا جاندا ہے؟ روٹی دے ٹکڑے کر کے تے شوربے اندر ڈبوتے جان، تے جس ویلے نرم ہو جاندے نے تے پھر وہ کھائیے تے بڑی لذت دیندے نے۔ فرمایا جویں سرید کھانا جڑا سارے کھانیاں نالوں افضل ہے، اعلی ہے، اسی طرح فرمایا تہاڈی ماں عائشہ جڑی ہے سارے جہان دی عورتاں نالوں اعلی ہے۔ اور پھر رب دا قرآن بھی اعلان کر رہے ہیں سورہ الاحزاب، کاش کہ تو رب دا قرآن پڑھیا ہوندا، رب دے قرآن دی ورگردانی کیتی ہوندی، اج تو نبی دے صحابہ دے اوپر، نبی دے گھر والیاں دے اوپر جو ایمان والیاں دیاں ماواں لگ دیاں نے، تبرہ بازی نہ کردا، بد زبانی نہ کردا، لب کشائی نہ کردا، رب دے قرآن نو پوچھئے نبی دیاں بیویاں دی شان کی ہے، نبی دے بیویاں دی عظمت کی ہے۔ اللہ فرما دے رہے یا نساء نبی، اے نبی دیو بیویو، لستنا کہاد من النساء، فرمایا تسی جہان دیاں عورتاں جیسیاں نہیں جے، تسی جہان دیاں عورتاں ورگیاں نہیں جے، تسی کوئی عام عورتاں نہیں جے۔ فرمایا یا نساء نبی، الفاظ اپنے دماغ دیاں تختیاں تے لکھ کے لے جا، نوٹ کر لے، سورہ الاحزاب، یا نساء النبی، اے نبی دے گھر والیو، اے نبی دے نکاح اندر رہن والیو، اے نبی دیو بیویو، لستنا کاہد من النساء، تسی جہان دیاں عورتاں ورگیاں نہیں جے۔ ان اتقیتن فلا تخضعن بالقول،
فرمایا اللہ کو ڈر کے رہا جے جس ویلے نبی دے دروازے اوپر کوئی غیر بندہ آ کے میرے نبی دے بارے تواڈے کولوں سوال کرے پوچھے کہ اللہ دے نبی گھر اندر ہیں یا نہیں، اللہ دے پیارے پیغمبر دے نال میں ملاقات کرنا چاہنا ہے، اے نبی دیو بیویو تواڈے کولوں آ کے غیر بندہ دروازے اوپر آ کے پوچھے اللہ دے نبی نو ملنا چاہنا ہے، اللہ دے نبی کتھے نے؟ تے فرمایا نرم زبان دے نال بیگانے مرد دے نال گلاں نہیں کرنیاں تاکہ وہ دے دل دے اندر فیطمع الذی فی قلبہ مرض، اے رب دے قرآن دے لفظ نے فرمایا تاکہ تیری نرم زبانی ویکھ کے تے فرمایا اس غیر بندے دے دل دے اندر کوئی بیماری نہ پیدا ہو جائے کہ شیطان انہوں بہکا نہ دے وے۔ صدقے جاواں قربان جاواں، اور نبی دیاں بیویاں دی تربیت خود رب دا قرآن پیا کردا جے، عرشاں والا رحمان پیا کردا جے، اور نبی دیاں بیویاں دے بارے بد زبانی کرنے والے نبی دیاں بیویاں تے تبرہ بازی کرنے والے لب کشائی کرنے والے اپنے ایمان دی فکر کر، اللہ کریم نو تیریاں نمازاں دی تیرے صدقے تے خیرات دی اور اہل بیت نال محبت دے دعوے دی لوڑی کوئی نہیں ہو۔ نبی دے اہل بیت دے نال محبت دے دعوے تے کوفے والیاں بڑے کیتے سن، راوی کہندا ہے کتے 12,000 خط، کتے 18,000 خط، کتے 40,000 خط تھیلے بھر بھر کے او مدینہ منورہ مکہ معظمہ حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ نو کلے گئے، اے حسین اے نبی دے نواسے اے فاطمہ دے لختے جگر تیرنا سانو بڑا پیار ہے، تیرنا سانو بڑی محبت ہے، صدقے جائیے تے وارے تے قربان جائیے، سارے کام چھڑ کے جلدی نال کوفے آ جاؤ۔ کیویں بلہاری جاندے سن، صدقے جاندے سن۔ اور تیریاں کتاباں دس دیاں نے کہ حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ نو کسے ہور نے قتل نہیں کیتا، ساڈیاں وڈیاں نے قتل کیتا ہے، اونا کوفے والیاں نے قتل کیتا سی، محبت تے پیار دے بہتے دعوے کرنے والیاں نے۔ بغل میں چھری منہ میں رام رام، اتوں لا الہ وچوں ہور صلاح، کمڑیا سدائیا تینوں مرنا یاد نہیں، حضرت امی عائشہ صدیقہ طاہرہ مطہرہ میں نبی دی حبیبہ آکھاں، سونے نبی دی محبوبہ آکھاں، حدیث پاک اندر آندا ہے اللہ دے پیارے پیغمبر ساڈی امی عائشہ صدیقہ دے نال اتنا پیار کر دے، اتنی محبت کر دے، امی عائشہ فرماندیاں نے میں پیالے دے اندر پانی پا کے جس ویلے پی لیندی کہ اللہ دے پیارے پیغمبر بھی اپنا منہ مبارک اوتھے ہی لاؤندے جتھے میں منہ لایا سی۔ اے اللہ دے پیارے پیغمبر دا پیار سی ساڈی اماں دے نال، ساڈی اماں دے نال محبتاں سن میرے آقا دیاں۔ اللہ دے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مدینے دے قبرستان دے وچوں آئے، ایک صحابی دی نماز جنازہ پڑھ کے جس ویلے گھر آوندے نے دروازہ لنگن لگے کی ویندے نے ساڈی اما عائشہ صدیقہ نے رضی اللہ تعالی عنہا نے اپنا سر جڑا دوپٹے دے نال کٹ کے بنیا ہویا ہے تے کہندیاں نے میرا سر گیا
ہائے میرا سر گیا. سر دے اندر بڑی شدید درد ہو رہی سی, سر آپ دا پھٹ رہا سی. آپ زبان دے نال کہندیاں نے ہائے میرا سر پھٹ گیا, میرا سر گیا. اینے لفظ میرے آقا نے سنے تے فرمان لگے نہیں عائشہ تیرا سر نہیں پھٹ رہا, یہ تے محمد دا سر پھٹ رہا ہے. اللہ دے پیارے پیغمبر نے اسی ویلے اپنے سر مبارک نو پکڑ لیا. میرے آقا دے سر دے اندر بھی درد شروع ہو گیا. اتھوں اللہ دے پیارے پیغمبر دی بیماری دا آغاز ہویا. جس بیماری اندر آپ اللہ نو پیارے ہوئے نے, اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دی زبان دے وچوں اے گل سن کے کہ میرا سر گیا, میرا سر پھٹن دیا ہویا ہے, اللہ دے پیارے پیغمبر نے بھی اپنا سر پھڑ لیا. پر میں عائشہ تیرا سر نہیں پھٹ رہا, میں محمد دا پھٹ رہا. اور یار اتنا پیار, اتنی محبت حضرت اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے نال, اور انہیں راضی رہے ساری عمر. جاؤ حدیث یا کتاباں اٹھا کے دیکھو, تاریخ اٹھا کے دیکھو, جس قدر تاریخ تے عبور سی, ادب تے عبور سی, حدیث تے عبور سی اما عائشہ صدیقہ نو. سب تو پہلے اسلام دی تاریخ اندر قرآن دی حافظہ دے قرآن دیا کاریاں ویکھڑیاں تے اما عائشہ نو ویکھو. اور مرداں دے وچوں سب تو پہلے قرآن دا حافظ تے قاری ویکھنا ہے تے عائشہ دا باپ ابو بکر ویکھو رضی اللہ تعالی عنہ. امی عائشہ فرماندیاں نے میں اللہ دے پیارے پیغمبر دے بستر تے لیٹی ہوندی, آرام کر رہی ہوندی تے جبریل رب دا قرآن لے کے آ جاندا. اللہ دے پیارے پیغمبر نو رب دا قرآن دا پیغام دیندا تے میرے باپ ابو بکر نو سلام کہندا. جبریل کہندا سونیا ابو بکر نو رب نے سلام آکھیا ہے, ابو بکر دی بیٹی عائشہ نو رب نے سلام آکھیا ہے. اجے بھی تیرا دل نہیں ٹھردا, اجے بھی کوئی ایمان نہیں لیا. اور جیدی خاطر رب نے سورہ نور آسمان کو نازل فرمائی ہے, جیدی بریت اندر جیدی شان اور عظمت نو بیان رب دا قرآن کر رہے ہیں, تو او دے ایمان دے شک پیا کرنا ہے. کہندا ہے کہ جڑے کافر ہوندے نے وہی ایمان لے آندے نے, کلمہ پڑھن دی لوڑ انہاں نوں ہوندی ہے جڑے پہلوں کافر ہون. جناب علی نے تو کلمہ پڑھیا ہی نہیں, ہوتے پہلے ایمان والے سن. کہندے ابو طالب نے کلمہ نہیں پڑھیا, ابو طالب تے ماں دے پیٹ چوں ہی کلمہ پڑھ کے آیا سی. لا حول ولا قوت الا باللہ. انہاں باتاں نوں نہ رب دا قرآن بیان کردا ہے, نہ نبی دی حدیث بیان کردی ہے. اور نبی دی حدیث یہ بیان کر دی ہے کہ آخری وقت ہے چاچے ابو طالب دا, قریش مکہ کول بیٹھے ہوئے سن کہ اللہ دے پیارے پیغمبر نو پتہ چلیا کہ چاچا میرا دنیا تو جا رہا ہے, آخری وقت ہے. آپ تشریف لے آئے. ایک بندے دی جگہ خالی سی جتھے اللہ دے پیغمبر بیٹھ سکتے سن. جلدی نال ابو جہل جڑا اتھے بہ گیا تاکہ میرا بھتیجا محمد اتھے نہ بہے تے جاندی وار چاچے ابو طالب نال کوئی گل نہ کر لوے. اللہ دے پیارے پیغمبر جگہ دی قلت دے پیش نظر بڑے اوکھے ہو کے چار پائی دے کول آئے تے چاچے دے کان وچ گل کہن لگے, او چاچا میرے کان وچ ہی کلمہ پڑھ دے, اور تو میرے نال پیار تے بڑا کردا رہے ہیں, سفر اور حضر چ میرا ساتھی رہے ہیں, ایک باری میرے کان وچ کلمہ پڑھ لے.
اگر میرے کان وچ کلمہ پڑھ لیں گا، اللہ دی توحید دا اقرار کر لیں گا، میں محمد دی رسالت دا اقرار کر لیں گا، تے کل میدان محشر دے اندر میں رب دے دربار دے اندر تیری خاطر جھگڑا کراں گا کہ ربا میرے چاچے نے جاندی وار میرے کان وچ کلمہ پڑھ لیا سی، چل معاف کر چھڑ۔ پر چاچے نے آکھیا جے میں تیرا کلمہ پڑھ لیا تے اے برادری کی آکھے گی، اے خاندان دے لوگ کی آکھن گے؟ آر نہ سین تے نار سہیڑن، آر نہ سین تے نار سہیڑن، بور نہ سین شریکاں، قسمت آن کیتی بربادی، شیطان نے لائیاں لیکاں۔ جدو مقدر چنگے نہ ہون، نصیب سولے نہ ہون، تو پھر نبی جنہ مرضی زور لاوے کان دے نال منہ لا کے آکھے چاچا کلمہ پڑھ لا، تو یہ نصیب چنگے نہ ہون تو جاندی وار چاچا بھی کلمہ نہیں پڑھدا۔ جا سورہ قصص اٹھا کے ویکھ 20واں سپارہ ہے، آسمان تو آیت نازل نہیں ہوئی، جدو نبی نے بڑی کوشش کی تھی چاچا کان وچ کلمہ پڑھ لے کہ آسمان تو آواز آئی انک لا تہدی من احببت ولکن اللہ یہدی من یشاء وہو عالم بالمعتدین۔ سونیا جنوں تو چاہنا ہے کلمہ پڑھا لواں تے ہدایت میں دے دواں، تے فرمایا ہدایت تے میرے ہاتھ وچ ہے، اور جنوں چاہواں ہدایت دیواں، جنوں چاہواں ہدایت تو خالی لے جاں۔ اے مرضیاں ہو دیاں نے، مرضیاں انسان دیاں نہیں نہ نبی دیاں۔ حضرت امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا آقا دے نکاح دے اندر، اور ایک خاندان ہی بڑا مقدرہ والا ہے، بڑا نصیبہ والا ہے، باپ بھی صاحب ایمان ہے، دادا بھی صاحب ایمان ہے، پردادا بھی صاحب ایمان ہے، اور پھر والدہ بھی صاحب ایمان ہے، چگوں بیٹیاں بھی صاحب ایمان نے، بھرا بھی صاحب ایمان نے۔ آقا نے فرمایا سی ابو بکر جس بندے نے میرے نال نیکی کیتی ہے نا، جن نے احسان کیتا ہے، او دی نیکی دا، او دی احسان دا بدلہ میں چھپا چھڑے، مگر اے ابو بکر صدیق میں تیرے احسانہ دا بدلہ نہیں دے سکتا، تیرے احسانہ دا بدلہ خود رب آپ ہی دے گا، میں محمد سے طاقت نہیں ہے کہ تیریاں نیکیاں دا بدلہ دے ماں۔ جناب علی المرتضیٰ دے بارے آکھے، ابو طالب دے بارے آکھے، ایک خاندان سونے صدیق اکبر میں، اور جیدی عظمت رب نے قرآن نازل فرما چھڑیا۔ قرآن کریم دا کیڑا سپارہ ہے، اور کیڑیاں آیات نے جدے وچ جناب ابو بکر تے ابو بکر دی بیٹی عائشہ دی عظمت قرآن نہیں بیان کرتا۔ اللہ دے پیارے پیغمبر 5 ہجری دے اندر شعبان دا مہینہ سی، اور نجد قریب مریسا نامی ایک قبیلہ سی جنہوں بنو مستلق کیا جاندہ ہے، ایتھے ایک چشمہ سی۔ اللہ دے پیارے پیغمبر نے اعلان فرمایا چلو چلیے جنگ واسطے، کفار دا مقابلہ کرنے واسطے۔ حضرت امام ابن کثیر رحمت اللہ علیہ لکھتے ہیں کہ کسے غزوے دے اندر، کسے جنگ دے اندر اینے منافق نہیں گئے، نہیں شامل ہوئے جن نے اس لشکر دے اندر اس موقع تے منافق لوگ شامل ہو گئے سن، جنگ واسطے تیار ہو گئے، اللہ دے نبی دے نال تر پے۔ اللہ دا کرنا ایسا ہویا کہ جنگ کرن دا موقع ہی نہ آیا، اللہ نے کافراں کے روپ پا چھڑیا صحابہ دا،
تے کافراں نے ہتھیار سٹ دیتے تے بغیر لڑائی تو بغیر جھگڑے تو قبیلہ بنو مستلق جڑا سی وہ فتح ہو گیا۔ اللہ دے پیارے پیغمبر جس وے سفر اندر جانا ہوندا نا تے قرا پاؤندے کہ کیڑی بیوی نو نال کھڑنا ہے۔ ہن قرا نکلیا حضرت اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے بارے، ساڈی اما جان نو نال لے لیا۔ انہاں دناں جے ساڈی اما جان دا جسم جڑا سی وہ دبلا پتلا سی، زیادہ بھارا نہیں سی، سواری اوپر بیٹھیاں سن کچاوے دے اندر، رات گزاری اس موقع تے اس جگہ دے اوپر جتھے لشکر بیٹھا سی، صبح روانہ ہونا سی۔ جان لگیا امی عائشہ صدیقہ کسے اپنی سہیلی دے کولوں موتیاں دا بڑا قیمتی ہار جڑا سی اپنے گلے اندر پاؤن واسطے مانگ کے لے گئیاں۔ جی میں آج کل بھی عورتاں کوئی فنکشن ہوئے، کوئی شادی دا موقع ہوئے تے لباس جڑا ہے ادھارا مانگ کے لے جاندیاں نے، زیور لے جاندیاں نے۔ اسی طرح اما عائشہ بھی موتیاں دا ہار جڑا سی نا گلے اندر پاؤن واسطے کسے اپنی سہیلی کو مانگ کے تے لے گئیاں۔ قضائے حاجت دا موقع آیا، آپ اتر کے سواری تو ذرا گئیاں، رب دا کرنا وہ ہار جڑا سی نا گلے اندروں ٹوٹ کے تے زمین تے کتے گر گیا۔ اما عائشہ وہ ہار لب دیاں رہیاں، رات دا ٹائم سی، اللہ دے پیارے پیغمبر نے سمجھا کہ عائشہ جڑی آ وہ سواری دے اندر بیٹھی ہوئی آ کچاوے دے اندر۔ آپ اپنی سواری لے کے اٹھا کے تے مدینہ منورہ میں روانہ ہو گئے، صحابہ بھی ٹر گئے۔ حضرت امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نو ہار جڑا سی اتھوں لب گیا تے آپ اسے مقام تے بہ گئیاں جتھوں سواری اٹھی سی تے بڑیاں پریشان ہوئیاں کہ اللہ دے پیغمبر کاش کے اوڑا ہودا ہی سی، کچاوا جڑا سی یہ انسان بہندا ہے سفر کرنے واسطے، انہوں چیک کر لیندے، ویکھ لیندے کہ عائشہ وچ ہیگی یا نہیں، کہ مینوں ویکھیا ہی نہیں تے ٹر گئے نے۔ بڑیاں پریشان ہوئیاں پر اتنے بیٹھیاں رہیاں۔ اللہ دے پیارے پیغمبر دا یہ معاملہ سی، آپ نے ایک صحابی سی حضرت صفوان بن معطل رضی اللہ تعالی عنہ، انہاں دی ڈیوٹی لائی سی کہ تم مگر آنا ہے تو جے قافلے والے دی کوئی چیز رہ جائے نا جتھے قافلہ بیٹھا ہوندا ہے پڑاؤ ڈالیا ہوندا ہے تے تو وہ چیز لے کے تے مدینے آ جان۔ حضرت صفوان کہندے جدوں میں اس جگہ تے آیا نا تے میں اما عائشہ نو ویکھیا رضی اللہ تعالی عنہ نو تے میں آکھیا انا للہ و انا الیہ راجعون، ساڈی اما ایتھے بیٹھی ہے تے قافلہ ٹر گیا ہے۔ میں اپنی سواری بٹھائی، اما عائشہ تے سوار ہو گئیاں تے میں سواری دی مہار پھڑ کے نا تے پیدل لگے گے ٹر پیا۔ اپنے ایمان نہ دسیا جے جی اللہ دے پیارے پیغمبر نو غیب دا علم ہوندا تے ساڈی اما جان نو اس جنگل بیابان صحرا دے اندر کلیاں نو چھڈ کے آوندے؟ پوچھو سوال کرو انہاں ظالماں نو جڑے آندے نے نبی جڑا ہوندا ہے عالم ما کانا و ما یکون 14 طبقاں دیاں غیب دیاں خبراں جاندا ہے۔ اور کمڑیا سدائیا اللہ دے پیارے پیغمبر نو جے غیب دا علم سی تے کیوں چھڈ کے آئے ساڈی اما جان نو اس جنگل بیابان صحرا دے اندر؟ اے موقع کیوں آیا ہے؟ اور جس ویلے اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ سواری تے سوار ہو گئیاں، صفوان میرا معطل نے اگیوں لگام پھڑی ہوئی ہے، مہار پھڑی ہوئی ہے اپنی اس اونٹ دی اور سواری دی، مدینہ منورہ اندر داخل ہونے لگے۔ اگیوں بے ایمان منافق رئیس المنافقین سردار جڑا منافقاں دا سی ابی بن سلول جدا قرآن نے ذکر کیتا سورہ توبہ دے اندر، اور جدا جنازہ اللہ دے پیغمبر نے پڑھایا تو رب نے آکھیا سونیا میں نو معاف نہیں کرنا۔
वो सवारी वेख के ना सफवान दी ते अम्मा ऐशा नूं विच बैठियां वेख के ते कहण लगा खैर नहीं हुई होनी, नऊज़ बिल्लाह मिन ज़ालिक, कि दोवें कल्ले आए ने। उन्हें इहो जी बदज़बानी की, बकवास किया, ते बहुत सारे लोग मदीने अंदरों इन्हां गल्लां विच आ गए। प्रोपोगंडा जिहड़ा हुंदा ना बड़ा असर करदा है, तो जिहड़ा बंदा गलत प्रोपोगंडा सुन के गलत बात विच हाँ च हाँ मिला दे ना, वो भी उन्ना ही गुनाहगार हो जाता। मुनाफिकां नूं मौका मिल गया, हत्ता के हज़रत अबू बकर सदीक रज़ी अल्लाह ताला अन्हु दा खाला दा बेटा उम्मे मिस्ता जिहड़ा है उन्हें भी हाँ च हाँ मिला दी। ओदे घर वो गरीब बंदा सी, हज़रत अबू बकर आटा दाना घालदे हुंदे सन, जिहदा गुजारा नहीं हुंदा तावन करदे सन। आपनूं पता चलिया कि मिस्ता जिहड़ा है भी मेरी बेटी ऐशा के बारे गल्लां करदा इहो जिहियां, आपने वो तावन रोक लिया। आसमान वाले ने रब दा कुरान नाज़िल करता, सोहणिया महबूबा अबू बकर नूं कहो तू नेकी लैण तो महरूम क्यों होवें, तू अपना तावन जारी रख, जो वो करदा है ਉਹਦੇ नाल मैं आपे पुछ लांगा, तू तावन करी जा ਉਹਦੇ नाल, तू ते अल्लाह नूं राजी करना है, तू ते रब कोलों अजर लेना है। अल्लाह अकबर, अल्लाह अकबर। नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम साडी मां ऐशा के बारे गल्लां सुन के ना ते परेशान हो गए, एक महीना परेशान रहे। हज़रत अम्मी ऐशा फरमांदियां ने मैं घर दे विच वेखा कि अल्लाह के पैगंबर ने नज़रां फेर लियां ने मेरे तो, अगे बड़ा प्यार करते सन, बड़ी मुहब्बत नाल मेरे नाल बोलते सन, बह के मेरा दिल बहलाते सन, प्यार दियां गल्लां करते हुंदे सन, हुण मेरे वाल तवज्जो ही नहीं करते। अगे मेरा नाम लैके कहना ऐशा की हाल है, हमेरा की हाल है, हुण आखना कैफाती के नहीं तेरा की हाल आ, कैफाती के ए लफज कहना। हज़रत अम्मी ऐशा सिद्दीक़ा रज़ी अल्लाह ताला अन्हा एक दिन रिया ना गया, सबर दा पैमाना लबरेज हो गया। अल्लाह के प्यारे पैगंबर नूं कहण लगियां है मेरे सोहणे मुहम्मद रब दे हबीब, मैनू पता चल गया है तुसी मेरे ते नाराज हो। नी ऐशा तेनू किवें पता चल गया है कि मैं तेरे ते नाराज हाँ? फरमान लगियां जदों तुसी मेरे नाल गल करदे हुंदे सो तुसी कहंदे सो रब्बे मुहम्मद दी कसम, हुण तुसी गल करदे हो ते कहंदे हो रब्बे इब्राहीम दी कसम, अगे कहंदे सो रब्बे मुहम्मद दी कसम, हुण कहंदे हो रब्बे इब्राहीम दी कसम। ते मैनूं लगदा है तुसी मेरे नाल नाराज हो दिली तौर ते। अम्मी ऐशा फरमांदियां ने फिर मैं भी तजर्बा कर लिया, जदों मैं आखना अल्लाह दे प्यारे पैगंबर और मेरे दिल दे जानी मैं अपने माँ बाप को मिलने वास्ते जाना चाहनी हाँ, ते तुसी फरमाया करदे सो चलो चलदे हाँ, चलो अजे नहीं जाना, अजे होर रह लईए, अजे कल ते आए हाँ। अम्मी ऐशा फरमांदियां ने और अल्लाह दे प्यारे पैगंबर जदों मैं कहना अल्लाह दे पैगंबर मैनू जान दिओ, अपने बाप नूं मिलना चाहनी हाँ, अपनी माँ तो उदास हाँ। अल्लाह दे प्यारे पैगंबर ने मैनू ना करनी, आखना जा होया जा चली जा मिलिया जाके। मैं आख्या है इंज तो कभी आख्या ही नहीं सी, मेरे नाल जांदे हुंदे सन, मेरे वालदैन नूं मिलण वास्ते कट्ठियां जाना कट्ठियां आउणा, ते हुण आंदे ने जा फिरिया जाके। एडे मेरे तो अक गए ने, जल्दी मैनू छुट्टी दे देंदे ने जान दी। मैं क्या मैं अपने माँ बाप को जाना चाहनी हाँ, अल्लाह के पैगंबर ने खुशी नाल मैनू माँ बाप को घल दिता तो मैनू बुखार चढ़ गया। एक महीना बुखार नाल मैं पई रही माँ बाप के घर, अजे मैं अल्लाह के प्यारे पैगंबर के घर सा
تے رات دا ٹائم سی، عورتاں باہر جانیاں سن قضائے حاجت دے واسطے، تے میری خالہ جان میرے نال گئی باہر، اسی ٹریاں جان ڈیاں سن، تے میری خالہ کہن لگی عائشہ سنیا ہی ہو لوگ تیرے بارے کی گلاں کردے نے؟ میں کی گلاں کردے نے؟ جس وقت دسیا نا مینوں تو میں سن کے حیران رہ گئی، تیری مینوں حاجت سی نا مول و براز دی وہ جاندی رہی، حاجت ختم ہو گئی، اینی پریشانی ہوئی جی آسمان میرے سر تے ڈگ پیا ہے۔ میں اسی طرح واپس آ گئی، اسی طرح واپس آ گئی تے چادر پیر چڑھ گئی میری خالہ دے، تے خالہ کہنے لگی مستہ، اور مستہ تیرا ستیہ ناس ہوئے، تم یہ جے گلاں اندر شامل ہو گیا۔ نبی صلی اللہ علیہ وسلم حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے کولوں پوچھدے نے، چاچے دا پتر سی نا تے گھر آن جان سی، فرمان لگے علی تیرا کی خیال ہے عائشہ دے بارے؟ علی فرمان لگے اللہ دے پیغمبر عورتاں تھوڑیاں نے، چھڈو پراں، ہور کر لو، ہور عورتاں مر گئیاں نے، تھوڑیاں نے، ہور کر لیا جے۔ گھر دے اندر جڑی لونڈی سی خدمت کردی سی، برتن دھوندی سی، کھانا تیار کردی سی، انہوں پوچھیا تیرا کی خیال ہے عائشہ دے بارے؟ تو کوئی گل ویکھی ہوے؟ گھر وچ رہن والیاں عورتاں نوں پتہ ہوندا ہے کیڑا بندہ آوندا ہے کیڑا جاندا ہے، یہ کی کردی ہے؟ انہوں پوچھیا تے کہن لگی اللہ دے پیارے پیغمبر ساڈی اما عائشہ دے اندر کوئی ایسی گل نہیں، صرف اینی کی گل آ کہ عائشہ جڑی ہے نا اجے بچپن ہے، چھوٹی عمر آ، تے آٹا گن کے رکھ دی ہے، سنبھال دی نہیں، بکری باہروں آ جاندی ہے آٹا کھا جاندی ہے، کناری وچوں آٹا بکری کھا جاندی ہے، سنبھالنا یاد نہیں رہندا، بس اینی کی گل ہے، اور کوئی گل نہیں ساڈی اما دے اندر۔ صدقے جاواں جناب عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ تیرے ایمان دے تے تیرا پیار اللہ دے نبی نال تے نبی دے خاندان دے نال، پوچھیا عمر تیری کی رائے آ؟ پوچھیا عمر تیرا کی خیال ہے عائشہ دے بارے؟ تے کہن لگے اللہ دے نبی مینوں یہ دسو تہاڈا عائشہ دے نال نکاح کن پڑھایا سی؟ تہاڈا عائشہ دے نال نکاح کن کیتا سی؟ کیدی مرضی نال عائشہ دے نال نکاح کیتا سا جے؟ کہن لگے اللہ دی مرضی نال، اللہ دے آرڈر نال، اللہ دے حکم دے نال میں نکاح کیتا عائشہ دے نال۔ تے فرمان لگے جناب عمر اللہ دے پیغمبر اللہ پاک نبی پاک تے بیوی نپاک کیویں ہو سکتی ہے؟ اللہ پاک ہوے اور نبی پاک ہوے تے بیوی عائشہ نپاک ہوے، زباناں کیوں نہیں سڑ جاندیاں انہاں انتریاں دیاں جڑے ساڈی اماں دے بارے ہو جی لب کشائی کردے نے؟ فرمایا یہو جی گل کوئی نہیں۔ تو جناب عمر رضی اللہ تعالی عنہ نے جڑا زبان چو کلمہ آکھیا نا اپنی زبان دے وچ، اللہ نے وہ کلمہ جڑا ہے نا قرآن بنا کے اللہ نے سورہ نور چ نازل فرمایا۔ کہنے لگے سبحانک ھذا بہتان عظیم، اللہ دی ذات پاک ہے کہ یہ بڑا بڑا جھوٹ ہے۔ سبحانک ھذا بہتان عظیم، اللہ دی ذات پاک ہے کہ یہ بڑا بڑا جھوٹ ہے۔ جدوں یہ گل آکھی نا صدقے جاواں واری جاواں، اس ویلے اللہ کریم نے آسمان تو قرآن نازل فرمایا، فرمایا ولولا اذ سمعتموہ قلتم ما یکون لنا ان نتکلم، اے میرے محبوبہ جس ویلے انہاں منافقاں دی زبان چوں تو یہو جیاں گلاں سنیاں سن عائشہ دے بارے تے ما یکون لنا ان نتکلم، تو کیوں نہیں یہ گل آکھی کہ سبحانک ھذا بہتان عظیم، اور جیڑی گل سونے عمر نے آکھی تو یہ گل کیوں نہیں آکھی؟
فرمایا عمر دی یہ گل جڑی عائشہ دے بارے مینوں ایڈی سونی لگی میں قرآن بنا کے تیرے سینے تے نازل کر رہا ہوں۔ اللہ فرماؤندے نے جوڑے میں جوڑے نے، اے جوڑیاں میں جوڑیاں نے، الخبیثات للخبیثین، نپاک عورتاں نپاک مرداں دے واسطے، والخبیثون للخبیثات، تے نپاک مرد نپاک عورتاں واسطے، والطیبات للطیبین، تے پاک عورتاں پاک مرداں واسطے، والطیبون للطیبات، تے پاک مرد پاک عورتاں واسطے، اولئک مبرؤون، فرمایا اے لوگ پکیزہ نے، اے صاف ستھرے لوگ نے، نبی دے اہل بیت، نبی دے گھر والے، نبی دے نکاح وچ رہن والیاں، اولئک مبرؤون، بالکل پکیزہ نے، صاف ستھریاں نے، مما یقولون، او جو اے بکواس کردے نے۔ اے رب دا قرآن جے، مما یقولون، جو اے کہندے نے، تیری میری زبان چ ترجمہ ہے کہ جو اے بکواس کردے نے نا امی عائشہ دے بارے، اولئک مبرؤون، یہ تے پاک نے، صاف ستھرے نے، مما یقولون، جو یہ کہتے ہیں، لہم مغفرۃ و رزق کریم، کہ اللہ نے انہاں واسطے بخشش اور عزت والا رزق تیار کیتا ہوا ہے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ یہ حضرت امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دی ذات گرامی ہے کہ اللہ کریم نے سورہ نور آسمان تو نازل فرمائی ساڑی اما عائشہ دی بریت دے اندر، اور یہ سورہ نور جڑی ہے نا، اگر اسی اپنیاں بیٹیاں نو، اپنیاں بیویاں نو، اپنے اہل خانہ نو ترجمے نال ذرا پڑھائیے نا، تو ایسی تبدیلی آ جائے، ایسا اسلامی معاشرہ پیدا ہو جائے، ساڑیاں بیٹیاں دیاں اکھاں دے اندر، دل دے اندر شرم تے حیا پیدا ہو جائے، اور وہ خود اللہ کو ڈر جان کہ سانو باہر بازار دے اندر ننگے منہ نہیں جانا چاہیے، اسی غیر مرداں کو پردہ کریے، اور رب دے قرآن دے احکامات تے غور کریے کہ رب دا قرآن سانو کیڑیاں باتاں تو ڈکدا منع کردا ہے، روکن دیا ہویا ہے، اور رب دے قرآن ترجمے نال پڑھیا جائے تو پتہ چلتا ہے کہ حلال کی ہے، حرام کی ہے، نیکی کی ہے تو برائی کی ہے۔ پورا رمضان دا مہینہ تسی حافظ صاحب دی زبان چو، قاری صاحب دی زبان چو رب دا قرآن 30 پارے سنے، تو یہ سن کے سی رب دے قرآن تے عمل نہ کریے، پتہ ہی نہ ہوئے رب دے قرآن نے سانو کی آکھیا ہے، یہ ترجمے تے غور نہ کریے، تفسیر تے غور نہ کریے، تے قرآن کریم 30 پارے سننے دا فائدہ کی؟ خدا را روزانہ صبح اٹھ کے فجر دی نماز تو بعد اللہ موقع دے تے پہلے رب دا قرآن کھولیا کرو، چند آیات اللہ دے قرآن دیاں ترجمے نال پڑھو، اپنی بیٹیاں نو پڑھاؤ، اپنی اہل خانہ نو پڑھاؤ، بچیاں دی ماں نو پڑھاؤ کہ رب دا قرآن ہے کہندا جے، مر جانا ہے دنیا تو ٹر جانا ہے، تے رب نے پوچھنا ہے کہ تسی اپنی بیٹیاں نو پردہ کیوں نہیں سی کروایا، اپنی بیویاں نو پردہ کیوں نہیں سی کرایا، غیر محرم لوگاں کولوں جنہاں کولوں پردہ کرنا فرض ہے، کہ اللہ نے پوچھ لینا ہے، اللہ نے سانو آوارہ نہیں چھڑنا، انسان دا زندگی دے اندر آن دا کوئی مقصد ہے کہ اللہ نے کدے واسطے کا لیا ہے، وما خلقت الجن والانس الا لیعبدون، ہم نے جنات کو انسانوں کو صرف اپنی عبادت کے لیے پیدا کیا، عبادت صرف یہ کہ 5 نمازاں پڑھ لو، متھے کے سہارو تے محراب پا لو، نہیں، عبادت یہ ہے کہ حلال نو حلال سمجھو، حرام نو حرام سمجھ کے چھڑ دیو، عبادت یہ ہے، صرف نماز پڑھنی نہیں، نماز جیڑی ہے انسان نو برائی کو بے حیائی کو روک دی ہے، تو جس نماز نو پڑھ کے انسان نیکی اندر اور بدی اندر تمیز نہیں کرتا، سمجھ لو نے نماز نہیں پڑھی، نماز پڑھی نہیں انہیں، ایویں ٹکرا ماردا ہے، متھا ٹیکن ڈیا ہوا ہے، متھا تے ہندو بھی ٹیکدا ہے، سکھ بھی ٹیکدا ہے، داڑیاں تے سکھاں نے بھی رکھیاں ہوئیاں نے، مگر ساڈے اندر تے انہاں اندر فرق ہونا چاہیے، اسی کیسے مسلمان ہاں، ساڈا عمل جیڑا وہ دسے کہ سانو یہو جا مسلمان بننا چاہیے جہو جا رب دا قرآن تقاضا کردا ہے، پیارے نبی دا فرمان تقاضا کردا ہے۔ اللہ دی حضور دعا ہے اللہ جو کچھ کیا عمل دی توفیق عطا فرمائے۔